الله وبركاته. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. اللہ تعالی دی حمد و ثنا، حمدہ ثنا کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے. بے شمار لا تعداد درود و سلام آمینہ دلال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے حضرات. آج دا عظیم و شان بے مثال پروگرام خطیب پاکستان خطیب ابن خطیب مناظر اسلام فضیلت الشیخ قاری عبد الرحمن شیخو پوری صاحب حافظہ اللہ تعالی، انہوں نے دوست احباب رفقا پوری ٹیم مبارکباد دی حقدار ہے. یقیناً ہر لحاظ نال پروگرام کامیاب ہے. دعا فرماؤ اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے. آمین. ذرا اونچی کو. مناظر اسلام حضرت مولانا محمد نواز چیمہ صاحب حافظہ اللہ تعالی بڑی شاندار گفتگو فرما چکے نے، اور خانوادہ آل رسول بطل حریت مناظر اسلام ترجمان مسلک اہل حدیث مرکزی رہنما مرکزی جمعیت اہل حدیث پاکستان حضرت مولانا سید سبتین شاہ صاحب نقوی حافظہ اللہ تعالی اسٹیج تے بیٹھے نے تے کافی دیر تو تشریف فرمان. انشاءاللہ انتہائی مختصر منٹوں والی گفتگو حضرت شاہ صاحب دا جلدی بیان شروع ہونے والا ہے. تمام بھائی دل جمی نال توجہ نال تشریف رکھو. جتنا وقت گزارے ہیں مزید بہو گے انشاءاللہ ٹائم توڑا بیکار نہیں جائے گا. اللہ پاک دا قرآن پڑھیا جا رہے ہیں. مکی مدنی سرکار محمد الرسول اللہ بولو بولو ذرا صلی اللہ ہو. ذرا جاگ دو بکلا جو ہاتھ بار کر کے پوری درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم. حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان سنایا جا رہا ہے. انشاءاللہ ٹائم عبادت بن جائے گا. ذرا کہو ہاں انشاءاللہ. پانچ چوک کے انشاءاللہ کہو. میں تھوڑی جلدی جان جھڑ دینی. میرے ذمے جو ڈیوٹی لگائی گئی ہے اسے حوالے نال کوئی چند گزارشات
نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن گلی بازار اندر جا رہے نے، سیدنا یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ حدیث دے راوی نے، صحابہ کرام دی جماعت نال ہے، حضرات توجہ فرمانا، ان دے تو علاوہ دو اور حدیثاں سنا کے اجازت چاہوں گا انشاءاللہ۔ سیدنا یعلا بن مرہ بیان کردے نے کہ بچیاں دے نال سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ کھیل دے پے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نو نواسے نے دیکھیا، نانے پاک نو دیکھیا، گلی اندر اچھلنا شروع کر دیتا، کودنا شروع کر دیتا۔ میرے اور تساں دے پیر و مرشد محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بازار دے اندر گلی اندر بہ گئے، نواسا اچھلدا خوشی اندر آکے اپنے نانا جان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے گلے نل چمڑ گیا۔ پیارے آقا نے حسین پاک نو سینے لایا ہے، سجا ہاتھ اینجے تھوڑی تے رکھیا، ایک ہاتھ گدی تے رکھیا، نبی پاک نے اپنے ہونٹ حسین پاک دے ہونٹاں تے رکھ کے چمنا شروع کر دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور مرشد پاک نال بوسے لے رہے نے تے نال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما رہے نے، حسین منی وانا من الحسین۔ مرشد پاک نالے بوسے لے رہے نے، نال فرما رہے نے، لوگو ساتھیو حسین میرے وچوں، میں حسین وچوں، یہ میرا خون ہے، میری بیٹی دا بیٹا ہے۔ پیارے آقا ہونٹاں نو چمرے فرما رہے نے، حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چینے، میں وہاں حسین وچوں، میرے چوں حسین اللہ دی سو اے میرے نبی دا کہنے، ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین، حسین دے دیوانے آندی لگی ہوئی لینے، لیکن اجے سوتے ہوئے انشاءاللہ جال پہن کے تھوڑی دیر بعد، حسین دے دیوانے آندی لگی ہوئی لینے، علی دا پیارا ایتے فاطمہ دا چینے، ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حسین پاک دے بوسے لے، اور آقا فرماتے نے، اے سنیا جدرہ تیان نال، فرمایا اے میرے اللہ میں حسین نال محبت کرنا، عرشاں والے ربا تو ہی اندے نال محبت فرما۔ آمینہ دے لال فرماتے نے، اے میرے اللہ جڑا بندہ حسین نال محبت کرے اس بندے نو اپنا محبوب بندہ بنا لے۔ امام کائنات خود بھی اپنے نواسے نال محبت دا اظہار فرما رہے نے، فرمایا الہی حسین نال تساں بھی محبت فرماؤ، تے جیڑا بندہ میرے اس پیارے نواسے حسین نال محبت کرے انہوں اپنا محبوب بندہ بنا لو۔ حضرات توجہ میری طرف رہے، مسلم دی ایک روایت اندر ہوں ہے، نبی پاک فرماندے نے، صحابیو میں دو باتاں دو چیزاں تو اڈے اندر چھوڑ کے جا رہے ہیں۔ پہلے نمبر تے کتاب اللہ، حضرات کتاب اللہ تو مراد اللہ پاک دی وحی ہے، اندے تو مراد قرآن بھی ہے، نبی پاک دی حدیث بھی ہے۔ توجہ میری طرف۔ دوسرے نمبر تے امام کائنات فرماندے نے، میں اپنے اہل بیت تو اڈے اندر چھوڑ کے جا رہے ہیں، اور نبی پاک نے بار بار کہا خدا را میرے اہل بیت دا احترام کرنا، حسن سلوک کرنا، انہاں دی قدر کرنا، عزت کرنا۔ سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے، امام کائنات نے فرمایا جڑا بندہ بیت اللہ دے اندر مقام ابراہیم تے 5 وقت نماز پڑھے، بیت اللہ دے اندر روزے رکھے، یعنی اتنیاں نیکیاں جمع کرنے والا، جدو دنیا تو جان لگیا معمولی جی اہل بیت دی دل دے اندر نفرت آگئی، خدا دی قسم بیت اللہ دے اندر بڑیاں نمازاں ان دیاں بیکار نے، بیت اللہ دے اندر رکھے روزے ان دے بیکار نے۔ معمولی جی اگر اہل بیت دی نفرت آئی ہے
یہ بد نصیب جہنم دا بالن بن جائے گا۔ امیاں اہل بیت دی محبت ایمان دا حصہ ہے، ایمان دا معیار ہے۔ جس طرح صحابہ دا ادب و احترام ضروری، اہل بیت دا بالاولا ادب و احترام ضروری ہے۔ توجہ میری طرف، قرآن پتہ کی آمد ہے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ پاک نے قرآن نازل کیتا ہے، فرمایا سونےو کہہ دیو کُلَّا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ علماء بیٹھے نے صحیح البخاری ابن عباس دی تفسیر پڑھے آجے، خدا دی قسمیں دے تو مراد نبی پاک دے اہل بیت عزیز و اقارب نے۔ آقا فرمان دینے لوگوں میں ساری زندگی باز کیتا ہے، میں تو آٹے کو دولتاں دے مطالبے نہیں کردا، پیسے نہیں منگدا اور کوئی مطالبے نہیں۔ کُلَّا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا، میرے مرشد پاک نے پوری زندگی باز کیتا، تبلیغ کیتی، کوئی مطالبہ نہیں، ایک کو گزارش کیتی ہے، فرمایا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، میرے عزیز و اقارب نال حسن سلوک کرے آجے، میرے اہل بیت دا ادب کرے آجے، اہل بیت دی عزت کرے آجے۔ حضرات میری ڈیوٹی لگائی گئی اہل بیت دے شہزادیاں دا تذکرہ، بالخصوص حسن و حسین رضی اللہ تعالی عنہما دا تذکرہ۔ ترمذی دی روایت سن لو، امام کائنات خطبہ جمعہ ارشاد فرما رہے نے، ادھر بیکھے آجے حسنین کریمین نے سرخ رنگ دے لمبے لمبے کرتے پائے نے، سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نے اپنے بیٹیاں نو نہلایا، سونے کپڑے پوائے، پترو جاؤ نانا پاک پیچھے جمعہ پڑھ کے آؤ۔ میرے مرشد پاک ممبر تے تشریف فرما، حسنین کریمین مسجد اندر آئے، ٹھڈا لگیا حسن پاک ڈگ پہ، ترن لگے حسین پاک ڈگ پہ۔ آمینہ دے لال نے منظر ویکھیا، جگہ دے پیر نے خطبہ بند کر دیتا، قسم رب ذوالجلال دی امام کائنات نے جمعہ بند کر دیتا، خطبہ بند کر دیتا۔ آقا ممبر تو نیچے اترے، باہر تر دے جارے صحابہ ویندے پینے، میرے آقا نے کسی صحابی نو حکم نہیں کیتا۔ امیاں سنیا جی، حسنین کریمین جتھے زمین تے گرے ہوئے ڈگے ہوئے پہنے، میرے آقا کول چلے گئے، حسنین کریمین نو چکیا، دونہ دے کپڑے جھاڑے، منہ متھا چمیا، دینا نو سینے لایا، پھر دوبارہ ممبر تے آکے جمعہ پڑھانا شروع کر دیتا ہے۔ میرے مرشد پاک نے حسنین کریمین نال کنا پیار، یہ زمین تے ڈگے، مرشد پاک نے جمعہ بند کر دیتا، خطبہ بند کر دیتا ہے۔ حضرات آقا نے دونہ نو سینے لایا، چکیا ممبر تے آکے جمعہ پڑھانا شروع کر دیتا ہے۔ سنو ذرا محبت نال اسی حدیث دا ترجمہ، حسنین نو نبی نے، حسنین نو نبی نے سینے نال لایا، حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا، حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا، دونوں نواسیاں نو، دونوں نواسیاں نو ہے سینے دے نال لایا، حسنین نو نبی نے گودی وچ کھڑایا۔ اور نبی پاک کی فرما رہے نے، حسنین جنت، حدیث مصطفیٰ دا ترجمہ، حسنین جنت سردار نوجوان، حسنین جنت سردار نوجوان، امان عورتاں دی، فاطمہ نے عورتاں دی شاہی دا تاج پایا، حسنین نو نبی نے گودی
وچ کھڑایا منہ وچ دعا دے اپنا منہ وچ انہاں دے اپنا ہے لعاب دہن پایا حضرت ابو ہریرہ فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ آخری ویلہ حضرت ابو ہریرہ بیمار لیٹے مروان آ گیا تے گل حسن و حسین دی چھڑ پئی رضی اللہ تعالیٰ عنہما حضرت ابو ہریرہ نو مروان آندا ہے ابو ہریرہ جدوں بھی میں تیرے کو لایا ہمیشہ حسنین کریمین رضی اللہ تعالیٰ عنہما انہاں دا تذکرہ کردہ رہنا ہے اور کوئی گل نہیں کردہ حسن و حسین دا تذکرہ ایتھے پر حضرت ابو ہریرہ رون لگ پہ ایک نبی پاک دی حدیث سنائی میری طرف دیکھنا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے تیرے مرشد پاک حضرت ابو ہریرہ فرماندے نے ایک دن حسن نبی پاک دے نال حسنین کریمین دے رون دی آواز آئی آقا فرماندے نے بیٹی فاطمہ حسنین کریمین کیوں رون دے پہنے دسے ابو جی کئی دن ہو گئے علی پاک دی مزدوری نہیں لگی بھوک پیاس دی وجہ نال حسنین کریمین رون دے پہنے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ساتھیو پانی تلاش کرو لیکن پانی دی بوند تک نہیں ملی میرے پاک پیغمبر گلی اندر بے جاندے نے فرمایا بیٹیے حسن پاک نو بار کل دے حسن پاک بار آئے رضی اللہ تعالیٰ نو آمینہ دلال نے روندے بچے دیا سو صاف کیتے منہ متھا چمیا اپنی زبان کڈی حسن پاک دے منہ اندر پا دیتی ہے حسن پاک نانے پاک دی زبان نو چوسی جاندہ ہے جی میں نے آنے پیٹر پیندے نپلا پیندے نے نانے پاک دی زبان نو چوس رہے ہیں زبان وچو تو دشادیاں نیرہ چلیاں اے میں نہیں جے جاندہ خدا دی قسم اللہ پاک بہتر جاندہ ہے ہاں اتنی گزارش کر دینا وہاں اے نبی پاک دی زبان نہ جڑا لعاب لگائے اگر اے لعاب کوڑے خون اندر سٹ دیتا جائے کوڑا خون مٹھا ہو جاندہ ہے خشک کنویں اندر سٹ دیتا جائے کنواں پانی دے جوش مار کے پانی کنارے تک آ جاندہ ہے اور میاں اے لعاب ابو بکر دی ایڑی تے لگ جائے اللہ پاک شفاواں دے دین دینے اے لعاب حضرت علی پاک دی اکھاں تے لگ جائے اللہ پاک شفا دے دین دینے اے نبی پاک دا لعاب دہن جابر دی ہنڈی اندر گر جائے 13-1400 فوجی کھانا نہیں جے مقدا نبی پاک دی زبان نواسا چوسی جاندہ ہے بھوک ختم ہو گئی مسکران لگ پیا میرے آقا نے متھا چومیا تے بچے نو کرے پیج دیتا فرمایا بیٹی فاطمہ دوسرے بیٹے حسین نو بار پیج دے حسین روندے روندے بار آئے رضی اللہ تعالیٰ نو میرے پاک پیغمبر نے حسین دے بوسے لے منہ متھا صاف کر کے اپنی زبان یہ دے منہ اندر پائی حسین پاک نانے دی زبان چوسی جاندہ ہے بھوک ختم ہو گئی بچے مسکران لگ پہ آقا بھی مسکران لگ پہ ساتھیاں دے میں سونے ہو پہلا پریشان سو ان مسکرائی جاندے ہو فرمایا نواز سے پریشان جنتی شہزادے پریشان نانا پریشان ہو گیا ان نواز سے خوش ہو گئے نے نانا محمد آپ پہ ہی خوش ہو گیا ہے صلی اللہ علیہ وسلم حضرات صرف 2 جملے تے گل مک گئی چین دین دے قرار دین دے بینا حسین دازی نہ ٹھار دین دے ذرا 5 چوکے ایک بری کہہ دو سبحان اللہ ذرا جنی اچھی تو بھی انہی جلدی توڑی جان چھڑا گا دونوں بازو چوکے کو سبحان اللہ او جڑے پیچھے میرے پرا بیٹھے نے ذرا تیجی باری پھر ذرا دونوں بازو چوک لو تے کرسیاں دی ٹیک چھڑ کے کوئی اچھی کو سبحان اللہ چین دین دے قرار دین دے بینا حسین دا سینہ ڈھار دین دے حدیث مصطفیٰ دا ترجمہ اون کنان موٹے آتے چینزا اون کنان موٹے آتے چینزا سو رب دی ابوں گھوس دے
چسا کے زبان چسا کے بھوکو تار دین دے بنا حسین دا سینہ تار دین دے نعرہ تکبیر شان اہل بیت شان اہل بیت شان صحابہ قاری اسماعیل عتیق صاحب انشاءاللہ باقی ادھار حضرت پیر شاہ صاحب دا خطاب ہونا تفصیلی فجر دا ٹائم قریب ہے اے دو جملے فرمائشی انشاءاللہ یہ سن لو تو پھر اجازت چاہوا آ گیا سونا کملی دی چم مار کے جن دی راواں بڑے ویکھ دے راہ گئے یہ انہوں تو پکا پتا ہے کہ میں جان والا ہوں منٹ ڈیڑھ منٹ دی گالے ذرا بات چکے کہو خو سبحان اللہ آ گیا سونا کملی دی چم مار کے جندیا راواں بڑے ایک دیر آ گئے گودی چکیا حلیمہ نے سرکار ناسا والے کھڑے ایک دیر آ گئے نہ مکھڑے دا دل ویخ دے اللہ سونے تے بندیاں دا دل ویخ دے نہ مکھڑے دا دل ویخ دے اللہ سونے تے بندیاں دا دل ویخ دے کوجیانو ماڑیانو بھی گل لا بے ساڑا نبی حسن والے کھڑے ویخ دیر آ گئے بڑی خوش بخشی کلی ابو ایوب دی بڑی خوش بخشی کلی ابو ایوب دی جتھے ٹھہری سڈاچی محبوب دی نیوے آمدہ غریب آمدہ ماڑے آمدہ پرونا اے ساڑا نبی کوٹھیاں تے چڑے ویخ دیر آ گئے اچھا ان فرمائشیں کری جاؤ سب نام پیارے لگتے نے ہے بکھرا نام محمد ساڑھی واری آئی ہے کوئی 3:30 بجے تے ساڑھا کی قصور ہے ذرا جاگو خواہ محبت نظر آئے کبھی بات چکے کو سبحان اللہ حضرت پیر شاہ صاحب دا خطاب کرائیے جاگو ذرا سب نام پیارے لگتے نے ہے بکھرا نام محمد دا اللہ دی بات زمانے وچ ہے چرچایام محمد دا جواب دینا تو ذرا چاہتے نا دونوں بازو چوک کے دیو پیڑے رون نہ چپ چنگی جواب دیو نعرہ تکبیر نعرہ تکبیر شان رسالت شان مصطفیٰ قاری اسماعیل عتیق صاحب قاری عبدالرحمن صاحب شیخ پوری سید سبتین شاہ صاحب نقوی سب نام پیارے لگتے نے ہے بکھرا نام محمد دا اگلا جملہ بڑا کمال زرمال دی اس نو لوڑ نہیں کسے شہدیوں تھے تھوڑ نہیں زرمال تے شائیاں بھول بیندہ زرمال تے شائیاں بھول بیندہ جو بڑھتا غلام محمد دا شان مصطفیٰ عظمت مصطفیٰ شان مصطفیٰ جمال مصطفیٰ کمال مصطفیٰ
مصطفیٰ تاخت اہل الحدیث سب نام پیارے لگتے نے ہے بکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم جڑا بندہ نبی پاک دے کول آ جاندا ہے سنگ دل بھی کول جے آ جاندے پتھر دل بھی کول جے آ جاندے مکھ تک لیندے دل دے پاندے مکھ تک لیندے دل دے پاندے مشرق بھی راتی لک لک کے کافر بھی راتی لک لک کے دشمن بھی راتی لک لک کے آ سنن قرآن محمد دا ذرا بازو چوک کے جواب دے ذرا چوک کے بازو کھڑے ذرا کرسیاں تو کھڑے ہو کے کوئی جواب دو سارے کھڑے ہو جائے شان مصطفیٰ اٹھ پہ ذرا عظمت مصطفیٰ جمال مصطفیٰ حسن مصطفیٰ شان مصطفیٰ مولانا اسماعیل عتیق صاحب خدا دی قسم خالص قرآن و سنت دی دعوت ہے میرے شیخ مسلک دے وکیل ترجمان اسٹیج تے بیٹھے نے سجے کھپے اللہ دے فضل و کرم نال سنو مرکزی جمعیت اہل حدیث کا پیغام کیا ہے ساڈا منہج کیا ہے ساڈی دعوت کیا ہے بزرگاں دی بے شک بچا ہے پر باتے تے گھاٹے دا مالک خدا ہے امامہ دی بے شک بچا ہے پر اطاعت لائق کو سہنا مصطفیٰ ہے صلی اللہ نعرہ تکبیر حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا سب نام پیارے لگتے نے ہے بکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم خدا دی قسم لوگو دیگر انبیاء جتنے آئے نام سارے اندے پیارے صحابہ اکرام دے نام بھی بڑے پیارے علامہ احسان الہی ظہیر بڑا پیارا نام حبیب الرحمن یزدانی بڑا پیارا لگتا ہے اور سنو نوجوانوں حافظ محمد عبداللہ شیخو پوری نام بڑا پیارا لگتا ہے حضرت مولانا شیخ القرآن محمد حسین شیخو پوری بڑا نام پیارا لگتا ہے امیہ مولانا محمد اسماعیل سلفی بڑا پیارا نام لگتا ہے مراد علیہ السلام عبدالقادر روپڑی بڑا پیارا نام لگتا ہے خدا دی قسم علامہ پروفیسر ساجد میر بڑا پیارا نام لگتا ہے حضرت قاری عبدالرحمن شیخو پوری بڑا پیارا نام لگتا حضرت مراد علیہ السلام سید سبتین شاہ صاحب نقوی بڑا پیارا نام لگتا ہے پر میں کہنا چاہنا سب نام پیارے لگتے نے ہے بکھرا نام محمد دا اللہ دی بات زمانے وچ ہے چرچایا محمد دا سب نام پیارے لگ آخری جملہ سن لو حضرت بلال مارا پیڑیاں رات ظلم و ستم برداشت کر کے کئی جاندے نے ہر ظلم گوارا ہے جگدا ہر ستم گوارا ہے جگدا محبوب تر نہیں چھٹ سکتا تن چھل سکیا لیکن لاوے تن چھل سکیا لیکن لاوے سریام نعرہ محمد دا صلی اللہ علیہ وسلم ہر ظلم گوارا ہے جگدا محبوب دا در نہیں چھٹ سکتا تن چھل سکیا لیکن لاوے تن چھل سکیا لیکن لاوے نعرہ سریام محمد دا
صلی اللہ ایک باری جاگ پو میں تواڈی جان چھڈن لگا. حضرت بلال ڈانگاں کھا کے حضرات لا الہ الا اللہ محمد رسول اللہ اللہ احد دے ترانے پڑھی جاندے نے تے تسی ایتھے مونگ پھلیاں کھا کے کرسیاں تے بیٹھ کے نہیں بول رہے. ذرا محبت نہ جاگ کے ذرا جواب دیو, محبت نہ پیار نہ ایک باری درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم. خدا دی قسم نبی پاک دا نام لینا, سنت دے پھریرے لہرانا, ختم نبوت دے پرچم لہرانا اور رب دی وحدانیت دے ڈنکے بجانا یہ کوئی جرم نہیں حضرات, کوئی یہ جناب جی بری بات نہیں. محبت نہ پیار نہ اگر یہ جرم ہے رب دی وحدانیت دے ڈنکے بجانا بعض لوگوں نے سمجھ لیا ہے وہ سمجھی جان انشاءاللہ مرنا تے کٹنا گوارا ہے. اگر توحید سنت دے پرچم لہرانا جرم ہے انشاءاللہ لہران دے رہاں گے. رب دی ربوبیت دی دعوت دینا اور حضرات وحدانیت دے ڈنکے بجانا لا الہ الا اللہ والا پیغام اس کائنات اندر پھیلانا اگر جرم ہے یہ جرم بابا جی آدم نبی نے کیتا. لا الہ الا اللہ اگر جرم ہے یہ جرم حضرت نوح پیغمبر نے کیتا. رب دی وحدانیت دے ڈنکے بجانا اگر جرم ہے یہ جرم حضرت ابراہیم نبی نے کیتا, حضرت موسیٰ پیغمبر نے کیتا, یوسف یعقوب نبی نے کیتا. لا الہ الا اللہ والے پیغام کو اس کائنات اندر پھیلانا رب دی وحدانیت دے ڈنکے بجانا اگر جرم ہے. آمینہ دے لال نے طائف اندر پتھر کھا کے جرم کیتا, بیت اللہ دے اندر گاندیاں اوجڑیاں سراتے برداشت رکھ کے جرم کیتا. حضرات شیب ابی طالب دی کاٹی اندر پابندیاں برداشت کیتیاں رب دی وحدانیت دے ڈنکے بجائے. امیاں رب دی وحدانیت دے ڈنکے بجانا توحید و سنت دا اعلان کرنا اگر جرم ہے یہ جرم ابو بکر صدیق نے کیتا, یہ جرم عمر ابن خطاب نے کیتا, عثمان و علی حیدر نے کیتا. رب دی وحدانیت دے ڈنکے بجانا اگر جرم ہے خدا دی قسم یہ جرم امام بخاری نے کیتا, امام مالک نے کیتا, امام احمد بن حنبل نے کیتا. اور رب دی وحدانیت دے ڈنکے بجانا اگر جرم ہے یہ جرم شاہ اسماعیل شہید نے بالا کوٹ دی سرزمین تے کیتا. امیاں شرک نو اکھاڑ دینا, دبا دینا, دفن کر دینا, رب دی وحدانیت دے ڈنکے بجا دینا, توحید دے جھنڈے کٹ دینا اگر جرم ہے. اے جرم حافظ عبداللہ شیخو پوری نے پوری زندگی کیتا رب دی وحدانیت دے ڈنکے بجانا اگر جرم ہے. شیخ القرآن نے کیتا توحید و سنت دے پرچم لہرانا, ختم نبوت علم لو اٹھانا اگر جرم ہے. میرے علامہ حبیب الرحمن یزدانی شہید نے بچے ذبح کرا کے جرم کیتا, خنجر کھا کے جرم کیتا. حضرات بمباں کے دھماکے اندر اپنے جسم نو جنی کرا کے جرم کیتا. رب دی وحدانیت دے ڈنکے بجانا اگر جرم ہے. اے جرم خطیب ملت علامہ ظہیر شہید نے کیتا رب دی وحدانیت دے ڈنکے بجانا اگر جرم ہے. اے خدا دی قسم مرکزی جمعیت اہل حدیث دا بچہ جب تک زندہ ہے, اہل حدیث یوتھ پرستہ بچہ جب تک زندہ ہے, علامہ پروفیسر ساجد میر دے روحانی بیٹے جب تک زندہ نے کٹنا گوارا ہے, مرنا گوارا ہے. انشاءاللہ جب تک منہ اندر زبان باقی, جب تک سمندر ایک خون کا قطرہ باقی, جب تک دل اندر ایک دھڑکن باقی, انشاءاللہ کٹنا گوارا ہے. رب دی وحدانیت دے ڈنکے بجاندے رہاں گے, توحید و سنت دے پرچم لہراندے رہاں گے, ختم نبوت دے پھریرے انشاءاللہ لہراندے رہاں گے. عادت روا مشکل کشا, عادت روا مشکل کشا, عادت روا مشکل کشا. تابتے اہل حدیث کا مطلب کیا, تابتے اہل حدیث کا مطلب کیا؟ ختم نبوت, ختم نبوت, ختم نبوت. نعرہ تکبیر, شہدائے اہل حدیث, علماء اہل حدیث,
इंज मजमा हो गया जिवें इशा के बाद दोबारा कॉन्फ्रेंस शुरू हुई है इंशाअल्लाह। तो तुसीं जाग पे हो हुण मैं तुहाडे नाल बाकी उधार कर चलना। अगली बारी मेरियां तुहाडीआं गल्लां लंबियां होणगीआं किते इंशाअल्लाह, फिर मैं तुहाडी जल्दी जान नहीं छड्डनी। हुण मेरे पीर साहब मेरी जमात दी जिंद जान मुनाज़रे सलाम सब की एक बारी तुसीं मैनूं जवाब दिओ। सब की हसरत सब की चाह सब तैन निशा सब तैन निशा, जरा जवाब दो। सब की हसरत सब की चाह सब तैन निशा सब तैन निशा, जरा दोनों बाजू बुलंद करके सब की हसरत सब की चाह सब की हसरत सब की चाह इंशाअल्लाह। और मेरे पीर साहब खिताब फरमाएंगे, बाकी तुहाडे नाल उधार। अस्सलाम वालेकुम।